در حقیقت علی پیر سنیا گئے سارا پیر دا ناگن کی آگ سبحان اللہ. در حقیقت علی پیر سنیا گئے شور جھوٹی مریدہ مچایا ہی کیوں. در حقیقت علی پیر سنیا گئے شور جھوٹے مریدہ مچایا ہی کیوں. بابا حسنین دا شیر دارین دا لوگا تکیے دا الزام لایا ہی کیوں. در حقیقت علی پیر سنیا گئے شور جھوٹی مریدہ مچایا ہی کیوں. محبت ملک سبحان اللہ. اس علی نال جس دا نہیں پیار ہے اس علی نال جس دا نہیں پیار ہے او بدبخت بے شرم مردار ہی. اے جیا شخص دوزخ دا حقدار ہے ایسا مردود دھرتی تے آیا ہے کیوں. در حقیقت علی پیر سنیا گئے شور جھوٹی محبہ مچایا ہی کیوں. جے کر تکیا جیز ہوگا شاہ کردہ پن کربل وچ او جتھا دشمنا پانی بند کیتا اس ملک مریلی تھل وچ پائے تیر چھٹن بن بن کے سینا اس مارو ملک جنگل وچ توڑے تھی قربان گیا گھر سارا نہیں آیا فرق عمل وچ. آخری مصرع محبت ملک سبحان اللہ. جیڑے عمل کو مولا لقب پا گیا قاری قرآن دفاع دے میدان دا قاری قرآن دفاع